الحمد لله الذي لم يتخذ ولدا والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الذين أوفوا وحده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فما لهم لا يؤمنون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد یادگار اسلاف پیکر اخلاص مخدوم مکرم جناب حضرت مولانا قاضی نصر محمد علوی صاحب زیدہ مجدہ گرامی قدر بزرگوں اور بھائیوں، دین دیاں چند گلاں باتاں بیان کرن اور سنن واسطے اپنے گھر دے اندر اللہ رب العالمین نے سانو مل بیٹھن دی توفیق نصیب فرمائی، الحمدللہ علی ذالک۔ تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم دے فرمان تو میں اپنی معروضات دا آغاز کرن لگا۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی عادت مبارکہ ہے کہ گاہے بگاہے اپنے صحابہ کرام نو مختلف اوقات وچ مختلف نصیحتاں فرمیندے رہندے ہن۔
اور آپ صلی اللہ علیہ وسلم دی ہر نصیحت دی ابتدا اور ہر نصیحت دی انتہا دا مطمع نظر ہوندا ہے امت دی خیر خائی۔ ایک موقع تے صحابہ کرام دی محفل وچ آپ صلی اللہ علیہ وسلم دو نصیحتاں صحابہ کرام نو فرمائیاں۔ اج اوے دوے نصیحتاں ساری گفتگو دا نچوڑ تے خلاصن۔ قال النبی صلی اللہ علیہ وسلم لا تصاحب الا مؤمنا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ آپ نے فرمایا میرے صحابی اگر تیری سنگت ہوے تو ایماندار نال، اگر تیری شنئی ہوے، اگر تیری صحبت تے اٹھن باون ہوے تو ایماندار نال۔ قرآن پاک دا حوالہ اے میرے سامنے رب العالمین دی لارحم کتاب 19واں پارہ مالک کائنات دا قرآن سورت دا نام سورت الفرقان۔ میرے سامنے پہلا صفحہ 19واں پارہ آیت نمبر 28 کھلی ہوئی ہے۔ یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا لقد اضلنی عن الذکر بعد اذ جانی۔ دہاڑے قیامت دے نافرمان تے ظالم بندہ بڑے ہتھاں نو چگ پیدا کھلوتا اسی۔ وَيَوْمَ يَعْضُ الظَّالِمُ عَلَىٰ يَدَيْهِ۔ زیارت کرو سارے دوست، اگے بھی دوستاں نو مسئلہ سنے نہ ہونا۔ قرآن پاک زبان نال پڑھنا بھی ثواب، قرآن پاک کرنا نال سننا بھی ثواب، اکھیاں نال قرآن دا دیدار کرنا بھی ثواب۔ ظالم بندہ ہتھاں نو چک پا پا کے لو لہان کیتی کھلوتا اسی دہاڑے قیامت دے۔ اکسی یا لیتنی اتخذتم الرسول سبیلا۔ ہائے میری بد نصیبی، میں آپ صلی اللہ علیہ وسلم دے رستے تے ٹرا ہاں۔ ہائے میری بد قسمتی، یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ فلانے بندے نو میں اپنا دوست نہ بناواں ہاں۔ بات مانا سنے بیٹا بہ ونجو، دورہ تفسیر دا ایک پوائنٹ عرض کرنے لگا۔ فلانے بندے نو میں اپنا دوست نہ بناواں ہاں۔ مفسرین کرام رحمہم اللہ نے لکھا ہے اون بندے دا نام اس نے نہیں چاہیا۔ فلانے بندے نو دوست نہ بناواں ہاں، نام کیوں نہیں چاہیا؟ نہ اس واسطے نہیں چاہیا دہاڑے قیامت دے اون دوست اتنی نفرت ہونی ہے، اتنا بغض تے دشمنی ہونی ہے اون دوست نال جو نہ چاونا گوارا ہی نہ کرے سی۔ فلانے بندے نو شنا نہ بناواں کیوں؟ لقد اضلنی عن الذکر بعد اذ جانی۔ قرآن پاک میرے کو لوایا ہے، اس بندے نے مینو قرآن پاک تو ہٹا چھوڑائی۔ لیکن وقت پہ بہتر ہے قطرہ ابر خوش ہنگام کا، جل گیا جب کھیت میں برسا تو پھر کس کام کا۔
یا گل تا دنیا وچ آپ صلی اللہ علیہ وسلم فرمائی ہے لا تصاحب الا مؤمنا، لین دین سارا نال رکھنے، خرید و فروخت سارا نال رکھنیے، لیکن بندے دی صحبت تے سنگت ہوئے تا ایماندار بندے نال۔ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے چنگی سنگت دی مثال بیان فرمائی، فرمایا اللہ دے حکم نال فرشتے زمین تے نازل تھینن۔ 16واں پارا سورت دا نام سورت مریم، اے میرے سامنے سورت مریم تے 16واں پارا کھلا ہوا ہے، آیت نمبر 64۔ فرمایا وما نتنزل الا بامر ربک، آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جبریل لوگ میرے نال ظلم تے زیادتیاں کرے دن، رستے تے کنڈے بچھے دن، پتھراں دا نشانہ بڑے دن، ذرا جلدی جلدی میرے کول آیا کر، تیرے جلدیاں ون نال میرے دل نو آرام تے سکون ملوے دے۔ رب العالمین نے جبریل امین دی زبان تے قرآن پاک دی آیت پڑھوا دیتی۔ جبریل پڑھن لگا وما نتنزل الا بامر ربک، حضرت میں جبریل تا میں رہ گیا، کہیں فرشتے دیے جرت نہیں جو اللہ دی اجازت تو بغیر زمین تے تلے آ سکے۔ ایک اور گل بھی عرض کرنا چاہ، آپ نے فرمایا جبریل جلدی جلدی آیا کر، اللہ نے جبریل دی زبان تے قرآن دی آیت پڑھوا دیتی۔ 4 شیاں اے جائیں دنیا وچ جنہ دی تعداد اللہ تو بغیر کوئی بھی نہیں جاندا، اللہ دی صفتاں کتنی ہیں اللہ تو بغیر کینوں پتہ نہیں، اللہ کریم نے آسمانی کتاباں کتنی نازل کیتی ہیں اللہ تو بغیر کوئی بھی نہیں جاندا، انبیاء علیہ السلام کتنے اللہ کریم نے دنیا وچ بھیجے اللہ کریم تو بغیر کسے نو علم نہیں۔ تے نمبر 4 اللہ نے فرشتے کتنے بڑھیں اللہ تو بغیر اے بھی کوئی نہیں جاندا، اللہ نے جتنے بھی فرشتے پیدا کیتے کوئی فرشتہ قرآن پاک زبان نال پڑھ نہیں سکدا، کوئی فرشتہ قرآن پاک دی زبان نال تلاوت نہیں کر سکدا، سارے فرشتے قرآن سن سکدے لیکن پڑھ نہیں سکدے، اے صرف جبریل امین ہی جرا قرآن سن بھی سکدا ہے تے زبان نال قرآن پڑھ بھی سکدا ہے، باقی کوئی فرشتہ قرآن نہیں پڑھ سکدا۔ اے تا اللہ کریم نے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی امت نو شان عطا کیتا ہے کہ ہر آپ دا ایماندار امتی زبان نال قرآن پڑھدا ونجے، نیکیاں نال دامن بھردا ونجے۔ جبریل پڑھن لگا وما نتنزل الا بامر ربک، حضرت میں اپنی مرضی نال تواڈے کول نہ آ سکدا، اساں تاں زمین تے آنے ہیں جو اللہ دی اجازت ہوئے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن اللہ دی اجازت نال فرشتے زمین تے نازل تھیندن، یطلبون و یبتغون مجالس الذکر، سارے فرشتے زمین دے اندر پھیل ویندن تے تلاش کرے دن کتھاں اللہ کریم دا ذکر تھیندا پیا ہے۔ 14واں پارا سورت دا نام سورت الحجر، اے میرے سامنے 14واں پارا سورت الحجر پہلا صفحہ کھلا ہویا ہے۔ فرمایا انا نحن نزلنا الذکر، اے آیت نمبر 9 سورت الحجر 14واں پارا پہلا صفحہ، ای ذکر قرآن پاک نو نازل کرن والا بھی میں اللہ ہاں، ای ذکر قرآن پاک دی حفاظت کرن والا بھی میں اللہ ہاں۔ اللہ دا سب تو بڑا ذکر قرآن ہے،
فرشتے زمین دے اندر کھن پن کے او محفل تلاش کریں جتھاں قرآن پاک بیان تھیندا پیا ہوئے، جتھاں اللہ دی تعریف تھیندی پئی ہوئے، اللہ دا نام چویندا پیا ہوئے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے نا ایک فرشتاں دی جماعت پھردے پھردے چلدے چلدے گلیندے اتھاں آپ پہنچ دیئے جتھاں درس قرآن پاک شروع ہے، اللہ دی تعریف تھیندی پئی ہے، اللہ دا نام چویندا پیا ہے، تے باقی فرشتہ اے فرشتے آخدن حلو الہ حاجاتکم او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ باقی سارے فرشتے تساں وی تھیا ونجو، اے اللہ دی تعریف کرن والے بندے بیٹھے ہوئے نے، قرآن پاک سنن والے بندے بیٹھے ہوئے نے، سارے فرشتے ساری تلاش چھوڑ کے محفل دا کے پرنال گھیرا چا کریں۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں نا جس ویلے درس قرآن پورا ہوندا ہے، اللہ دی تعریف والی محفل پوری ہوندی ہے، اللہ کریم دے ذکر والی مجلس مکمل تھیندی ہے، سارے فرشتے اللہ دی بارگاہ دے اندر حاضر ہوئے نا، اللہ کریم سوال کریں من نجیتم او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، فرشتو کیرے پاسوں دے پے ہو؟ میں سبق روک چھوڑے۔ اچھا جو دوست جواب دیوے جو فرشتے نوٹ کرن چاہتے اللہ بخشے دا ذریعہ چاہ بناوے، ڈھلا نہیں بولنا کیونکہ دل دا حال دا فرشتے جاننے نہیں۔ اللہ فرشتوں تو پوچھ دے کتھوں آدھے پہ ہو، اللہ نو پتہ نہیں جی، اللہ دا ہر شے جان دے۔ 28 پارہ سورت دا نام سورت التغابن، اے میرے سامنے سورت التغابن رب العالمین دا قرآن پاک فرمایا یعلم ما فی السماوات والارض ویعلم ما تسرون وما تعلنون واللہ علیم بذات الصدور۔ آیت نمبر 4 سورت التغابن 28 پارہ فرمایا آسمانہ بھی جو کچھ بھی ہے، ساری روئے زمین بھی جو کچھ ہے، ان کا علم رکھن والا صرف اللہ ہے۔ جیسے تسا لکیں دے تے ظاہر کریں دے ہو، جانن والا صرف اللہ ہے۔ اللہ تا دلان دے راز جانن والی ذات ہے۔ اللہ نو فرشتاں تو پچھن دی کوئی لوڑ نہیں، کیرے پاسو فرشتیاں دے پہ ہو، صرف اللہ فرشتاں دی زبانی چو سننا چاہتا ہے۔ کتھا گیا وے کیرے پاسو ہو کیا دے پہ ہو؟ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمائیں فرشتے عرض کریں دن اللہ اساں زمین دے اندر چکر ودے لیں دے آسے، قرآن پاک بیان کرنے والے بندے نظر ہیں، قرآن سنن والے لوگ نظر ہیں، تیری تعریف کرنے والی محفل دے بندے نظر ہیں۔ اللہ تے کو یاد بیٹھے کریں دے ان محفل ایچ۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے اللہ سوال کریں دے فَحَرَّوْنِي او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، جیرے میں اللہ نو یاد بیٹھے کرے نے ہن، قرآن پاک بیان کر کے قرآن پاک سن کے میں اللہ دا نام چاہ کے میریاں تعریفاں کر کے انہاں بندیاں میں اللہ نو ڈٹھا ہوئے۔ فرشتے عرض کریں اللہ انہاں تینو ڈٹھا ہویا تا نہیں۔ اللہ فرمائے دے احمد بھی میں کوئی یاد بیٹھے کرے نیان جیا۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے اللہ سوال کرے دے میں اللہ دیاں تعریفاں کرن والے انہاں میں کو ڈٹھا نہیں تے یاد بیٹھے کرے نیان تے جے کر او بندے میں اللہ نو دیکھن چاہ۔ فرشتے عرض کریں اللہ وقت تینوں زیادہ یاد کرن لگ ویسے نا، کیونکہ ساری کائنات دی نعمتاں وچوں دنیا دیاں نعمتاں جنت دیاں نعمتاں ساری کائنات دیاں نعمتاں ملا گھنو
اللہ دے دیدار علی نعمت دا مقابلہ کائنات دی کوئی نعمت ہی نہیں کر سکتی۔ جنت دیاں نعمتاں چوں سب تو وڈی نعمت ہے اللہ دا دیدار۔ آمین اچھی آکھنی اللہ سا سارا کو نصیب کرے۔ حدیث پاک کی چاہے جنتیاں نو جنت نصیب تھی گئی، کہیں جنتی نو سال بعد جنت اللہ دا دیدار ہو سی، کہنو مہینے بعد ہو سی، کہنو ہفتے بعد ہو سی، کہنو دہاڑی ہک وار ہو سی۔ حضور صحیح فرمیندے نا اے جے خوش نصیبی جنتی ہو سن جنہاں نو 24 گھنٹے اللہ دی ذات دا دیدار جنت دی تھیندا رہا سی۔ ساریاں نعمتاں نالوں جنتیاں نو اس ویلے انتظارہ ہو سن ہائے اللہ دا دیدار کر ویلے تھی سی، لیکن اس دنیا چ انہاں اکھیاں نال کوئی بندہ اللہ کو نہیں دیکھ سکدا۔ اللہ دا دیدار ہونے جنتی چ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے اللہ سوال کریں دے فرشتو ہر راؤنی، میں اللہ نو یاد کرن والے میریاں تعریفاں کرن والے انہاں میں اللہ نو ڈٹھا ہوئے کہ نہیں؟ اللہ نہیں ڈٹھا۔ اللہ فرمیندے جے کر میں نو دیکھن چاہ ود کے اس نے فرشتے عرض کریں اللہ باتا تینوں زیادہ یاد کرنا گوے سن۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں اللہ سوال کریں دے اے رسو فرشتو ما یشتہون او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، میں اللہ دیاں تعریفاں کرن والے میں اللہ کو یاد کرن والے چاندے کے ہن۔ فرشتے یاد کریں اللہ الجنہ، تیریاں تعریفاں کرن والے تے کو یاد کرن والے جنت چاندے ہن۔ اللہ فرمائے دے نہ سونا جنت کو ڈٹھا ہوئے جنت دیاں نعمتاں دے واقف ہیں۔ فرشتے یاد کریں اللہ انہاں جنت نہیں ڈٹھی، جنت دی نعمتاں بھی نہیں ڈٹھیاں۔ اللہ فرمائے اے دسو فرشتوں جے کر جنت دیکھن چاہ جنت دی نعمتاں دیکھن چاہ وقت کے اسی فرشتے عرض کریں اللہ وقت زیادہ خواہ جنت دی کرن لگوے سے نا۔ اللہ فرمائے اچھا میرا سوال ہے فما یتوضون او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، میں اللہ دیاں تعریفاں کرن والے میں اللہ نو یاد کرن والے کیری شے تو پناہ منگنے ان۔ فرشتے عرض کریں اللہ النار، جہنم دی بھا تو پناہ منگنے ان۔ اللہ نو یاد کرن نال اللہ دی تعریفاں کرن نال سانو جہنم تو پناہ مل ونجے۔ اللہ فرمائے دے انہاں جہنم دی بات ڈٹھی ہوئے فرشتے عرض کریں اللہ نہیں۔ اللہ فرمائے دے جے کرو جہنم دی بات دیکھن چاہوت کیا حال اس نے۔ فرشتے آدھیں اللہ جے کر جہنم نہیں ڈٹھی پناہ منگ دے پین تے جہنم دی بات دیکھن چاہ زیادہ پناہ منگن لگ ویسے نا۔ اللہ کریم فرمائے دے انی اشہدکم قد غفرت لہم، میں اللہ تسا سارے فرشتوں گواہ بنے نا جیرے میں اللہ نو یاد بیٹھے کرے نیان، میں اللہ دی تعریفاں کرے دے بیٹھے آنا، میں اللہ کریم دے گنگاہ دے بیٹھے آنا، تسا گواہ تھی ونیو میں اللہ انہ دے سارے گناہ معاف کر چھوڑیں۔ ہون سبق آئے جرہ میں سنا مڑے دوستانوں تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم ایک فرشتہ اٹھی کھنو دے اللہ دی بارگاہ وچ عرض کریں دے رب العالمین اس محفل وچ ایک بندہ تینوں یاد کرن نہیں آیا، اس مجلس وچ ایک بندہ تینیاں تعریفاں کرن نہیں آیا، درس قرآن سنن نہیں آیا، قرآن دا بیان سنن نہیں آیا، او کی میں آیا ہائی اس آمن والے بندے دا کہدے نال کم آئی، اس بندے نو گلیندہ گلیندہ لبھیندہ لبھیندہ ڈھوڑیندہ ڈھوڑیندہ اسی محفل دے اندر آپ پہنچے۔
ہن آمن والے بندے دا جیندے نال کم اے او بندہ تیری یاد تے ذکر علی محفل جی بیٹھا ہویا ہائی. آمن والا بندہ حیران ہو گیا ہے. ہن جتنے تونی اللہ دی تعریف علی محفل پوری نہ تھی وے، اللہ دے ذکر علی مجلس مکمل نہ تھی وے، ای بندے نال کیویں گل بات کراں؟ مجبور تھی گیا ہے. اے اپنے دنیا دے کم نال آیا تے آ کے اون بندے دے انتظار وچ اس محفل دے اندر بہ گیا ہے. میرا جملہ دوستاں خیال نال سننا ہے. اللہ اے آمن والا بندہ تیری تعریف کرن نہیں آیا، تیرا ذکر کرن نہیں آیا، قرآن پاک سنن نہیں آیا. اے تا اپنے کم نال آیا ہئی، اون بندے نال ملاقات کرنی ہس آگے مجبورن بہ گیا ہے. اللہ دی ذکر علی محفل پوری تھی سی تاں گل بات کرے ساؤں بندے نال. اللہ ہن جرا بندہ تیرا ذکر کرن نہیں آیا، ای بندے دے بارے کیا فیصلہ ہے؟ قال النبی صلی اللہ علیہ وسلم، آپ فرمائیں اللہ اعلان کریں دے فرشتے دے جواب وچ، ہم القوم لا یشکا جلیسہم او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. جیرا بندہ میں اللہ نو یاد کرن والے، میں اللہ دا ذکر کرن والے، قرآن سنن سناون والا دے نال آ کے بہ گیا، میں اللہ اس سے بھی گناہ معاف کر چھوڑے. اے صحبت، اے سنگت، یہ سبق دا شروع کیتا ہم. قرآن پاک دی آیت اے میرے سامنے تے ای محفل کو معمولی نہیں سمجھنا دوستاں، اے تا بہت بڑی بابرکت محفل ہے. 15واں پارہ سورت دا نام سورت الکاف. فرمایا اصحاب کاف سگے اصحاب کاف روزے چند پینے کان گرفت مردم شد پیسرے نو بابداں بنشست خاندان نبوتش گم شد. اے میرے سامنے 15واں پارہ سورت دا نام سورت الکاف دے نمبر 18. اللہ دے نیک ولیاں دی صحبت تے سنگت وچ جرا کتا آ گیا، اللہ کریم نے کتے دا ذکر 4 دفعہ قرآن دا حصہ جا بنایا ہے. میں تا پڑھدا 4 بار. قرآن پاک دے الفاظ وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَصِيدِ. اللہ دے 7 ولی غار دے اندر زمین دے اتے ستے پین تے انہاں دا جرا کتا ہائی قلبُهُمْ، انہاں دا کتا غار دے منہ تے پادو پھیلا کے 309 سال جا کے انہاں دا پہرا دیندا بیٹھے. شیخ التفسیر حضرت مولانا محمد امیر صاحب رحمت اللہ علیہ میاں والی علیہ جملہ ہی کی ارشاد فرمیندے انہاں دی امانت میں نقل کرنے لگا. اللہ تیری قدرت قربان ونیا 309 سال تک اللہ کریم نے ولیاں نو غار دے اندر زمین تے سما دیتا تے 309 سال تک کتے نو غار دے منہ دے اتے جاگدا ہویا بٹھا دیتا. ساتھی اچھا دسو چانا اللہ کر سکتا ہے؟ قلبہم ایک بار کتے دا ذکر اور رب العالمین دا قرآن فرمایا سیقولون ثلاثۃ رابعہم کلبہم. کئی بندہ نے آکھنے ولی 3 ہن چوتھا انہاں دا کتا ہائی. دوسری بار کتے دا ذکر وَيَقُولُونَ خَمْسَةٌ سَادِسُهُمْ كَلْبُهُمْ. کنا بندہ نے آکھنے نہیں ولی 5 ہن 6واں انہاں دا کتا
کتا ہائی رجم بالغیب ولیاں دی تعداد 3 آکھنا یا 5 آکھنا اے بے تکی گلاں ہن ان ڈٹھا نشانہ بناونا ہے اصل گل وَيَقُولُونَ سَبْعَةٌ ثَامِنُهُمْ كَلْبُهُمْ او ولی 7 8واں انہاں دا کتا ہائی دوستاں میری انگلیاں دیکھنیاں یہی ثواب دا کام ہے ولی ستے پین تے کتا بازو پھیلا کے غار دے بوئے تے بیٹھے ہکوار ذکر تے نمبر 2 رابعہم کلبہم چوتھا انہاں دا کتا آئی تے نمبر 3 سادسہم کلبہم 6واں انہاں دا کتا آئی اصل گل یقولون سبعۃ ثامنہم کلبہم ولی 7 تے 8واں انہاں دا کتا 4 بار اللہ نے کتے دا ذکر قرآن چا بنایا ہے اے کیوں اگے سگ اصحاب کامروں دے چند پے نیکاں گرفت مردم شد جیرے ویلے چند دیاں واسطے اصحاب کام دا کتا اللہ دے ولیاں دے پچھو ٹر پیا اللہ نیک ولیاں دی صحبت دی وجہ تو کتے نو انسانہ واسطے نمونہ بنا دیتا تے بری صحبت پیسرے نو بابداں بنشست خاندان نبوت گم شد حضرت نوح علیہ السلام دا بیٹا اللہ دے نافرمانہ دی محفل وچ بیٹھا اللہ فرمایا میرے پیارے پیغمبر تواڈا پتر بھی نہیں اشارہ سنے نا 12واں پارہ سورت دا نام سورت ہود اے میرے سامنے 12واں پارہ سورت ہود کھلی ہوئی ہے ایک تحفہ ہی تو آپ کو دیواں چاہ دوستہ ہوں آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جیرا بندہ قرآن پاک دا ایک مقام سمجھ گھنے اللہ بندے نو 1000 رکعت مقبول نفلیاں دا ثواب عطا کرے دے حدیث پاک رب کعبہ دی قسم کائنات دا نظام درم برم ہو سکتا ہے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دا فرمان غلط نہیں ہو سکتا تو سا دوستاں تھوڑا غور چکیتا تے قرآن دا مقام سمجھ آ گیا اللہ 1000 رکعت نوافل دے ثواب نال ہر دوست دی جھولی بھر چھوڑے سی او ہن سنے نمبر 1 اور رب العالمین نے فرمایا میرے پیارے پیغمبر نوح علیہ السلام احمل فیہا من کل زوجین اثنین بیڑی تیار کرو تے کشتی وچ جڑے جانور انسان دے کم آون والے انہاں دا جوڑا جوڑا بلا گھنو تے من آمن امتاز دیکھنا ہے ہوں تحفہ پیش کرنے لگا یہ قرآن دا بڑا اوکھا مقام ہے بہت اوکھا ہے یہ تو اللہ دی رحمتاں میں ساڑھے کابرین تے کی میں قرآن دا مقام سمجھایا نے بیڑی دی اندر میرے پیارے پیغمبر نوح علیہ السلام انہاں نو سوار کرنا ہے جڑے ایماندار ہوویں میں ایماندار لفظ دوستاں تو سن سا میں خوش تھی سا تواڈے واسطے دعا کرے سا ایماندار جانوراں کو سوار کرنا ہے جڑے کم آونے تے ایماندار یہ آیت من آمن نمبر 2 ولا تخاطبنی فی الذین ظلموا انہم مغرقون جنہ شرک والا ظلم کیتا ہے انہاں دی سفارش میں اللہ دی بارگاہ نہیں کرنی ہائی صاحب جاگ دے بیٹھے ہو تحفہ آیا نے میری ڈونگلیاں دیکھو تو سارے بھائی
لکڑی دی کشتی تیار ہو گئی. نمبر 1 بیڑی تے کشتی وچ ایمانداراں نوں سوار کرنا ہے. تے نمبر 2 جڑے میں اللہ دے باغی تے نافرمان ان شرک کرن والے انہاں دی سفارش بھی میں اللہ دے سامنے نہیں کرنی. قرآن پاک دے الفاظ وَهِيَ تَجْرِي بِهِمْ فِي مَوْجٍ كَالْجِبَالِ. ایک قرآن پاک دا حوالہ آیت نمبر 42. اینیاں وڈیاں وڈیاں پانی دیاں لہراں ہن جویں وڈے وڈے اچے پہاڑ ہوندے. کشتی ترن لگی. حضرت نوح علیہ السلام نے بیٹے نو آواز دیتی ونادا نوح ابنہ وکان فی معدل. پتر وکھرا کھلوتا ہی کنان آ میرے پتر تو بھی بیڑی تے چڑھا. ارکب معنا ولا تکن مع الکافرین. آ سارے نال کشتی سوار تھی ون اللہ دے نافرماناں دی صحبت تے سنگت چھوڑ دے. جڑے اللہ فرمایا ایمانداراں نو بیڑی دے اندر سوار کرنا ہے. نوح علیہ السلام پتر نو کیوں فرمایا تو بھی چڑھا؟ سوال سمجھ آسی تا میں جواب سنے سا. بیڑی چ کینو بلہاونا ہائی ایمانداراں نو یا جنہ چ ایمان نہیں؟ ایمانداراں نو. جیرے ویلے بیڑی وچ ایمانداراں نو سوار کرنا ہائی نوح علیہ السلام پتر نو کیوں فرمایا تو بھی چڑھا؟ پیغمبر معاذ اللہ اللہ دے حکم دی خلاف ورزی کیویں کر سکدا ہے؟ سوچن دا مقام ہے. پتر نہیں آیا. کان ساوی لا جبنی یاسمنی من الماء. ابا پانی تو بچن واسطے کشتی بھی سبب ہے. پانی تو بچن واسطے پہاڑ بھی سبب ہے. تو سب بیڑی والے سبب نو استعمال کرو میں پہاڑ والے سبب تے چڑھ ویساں. پانی تو بچنا نا پانی تو بچن واسطے بیڑی بھی سبب ہے. پانی تو بچن واسطے پہاڑ بھی سبب ہے. ابا جان تہاڈا کشتی والا سبب کمزور ہے تے میرا پہاڑ والا سبب بڑا مضبوط ہے. میں بیڑی تے نہ چڑھدا. قال حضرت نوح علیہ السلام فرمایا لا عاصم اليوم من امر اللہ. پتر بیڑی بھی نہیں بچا سکتی پہاڑ بھی نہیں بچا سکدا. پانی تو بچن واسطے بیڑی بھی سبب ہے پانی تو بچن واسطے پہاڑ بھی سبب ہے. لیکن اج اسباب تو نہیں دیکھنا مسبب الاسباب نو دیکھنا ہے. اگلی گل اسباب وہ اختیار کرنے چاہیے جڑے سبب دی اللہ دی طرفوں اجازت ہوئے. میں بہت وڈی گل کر گیا بات غور کرے ساتھی. بھوک لگ گئی حلال دی روٹی نال بندہ اپنی بھوک مٹا سکدا ہے. حلال دی روٹی سبب ہے تے حرام دے کھاونے نال بھی بندہ بھوک مٹا سکدا ہے. حرام کھاونا بھی سبب ہے لیکن حلال والے سبب دی اجازت ہے حرام والے سبب دی اجازت نہیں. ترے لگ گئی پانی پی کے بندہ ترے لہاوے حلال سبب ہے. اللہ اعوذ باللہ شراب دا گھٹ پی کے بندہ پیاس بجھاوے اے بھی سبب ہے لیکن حلال والے سبب دی اجازت ہے حرام والے سبب دی اجازت نہیں. جسم کجڑے حلال دے کپڑا نال جسم کجنا بھی سبب ہے تے حرام دے لباس نال جسم کجنا بھی سبب ہے لیکن حلال والے کپڑا دی اجازت ہے تے حرام والے کپڑے دی اجازت نہیں.
پتر کشتی والے سبب دی اللہ دی طرفوں اجازت ہے، پہاڑ والے سبب دی اللہ دی طرفوں اجازت نہیں۔ سبب او استعمال کرنا چاہیے یعنی اللہ دی طرفوں اجازت ہوئے۔ آ سارے نال بیڑی تے چڑھا الا من رحم، اج او بندہ بیسی جیندے تے اللہ کریم دی رحمت ہوئی۔ پتر نے گل نہیں منی، پہاڑ دی چوٹی تے چڑھ کھلوتا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے نا اس طوفان وچوں اگر کوئی بچ سکدا ایک عورت بچ ونجیا۔ حضرت او کیویں؟ آپ صلی اللہ علیہ وسلم فرماتے ایک تریمنت دودھ پیمن والے معصوم بچے نو چاہ کے پہاڑ دی چوٹی تے چڑھ گئی۔ پانی اتو تے تھیندا تھیندا پہاڑ دی چوٹی تے ون پہنچا۔ اس مائی نے ہاں نال معصوم بچے کو چلایا۔ جیلے پانی والا طوفان تے موجاں دے سینے توڑی پہنچیاں، اس مائی نے بچے نو موڈھے تے جا بلھایا، موڈھے توڑی پانی پہنچا۔ فرمیندن سر تے جا بلھایا، سر توڑی پانی پہنچن لگا۔ مائی نے ہتھاں وچ چاہ کے بال نو اتو تے کیتے چاہ ہو سکتا متا پانی اتنے تک نہ پہنچے۔ پانی اتنے توڑی پہنچ گیا، مائی بھی بڑھ گئی تے بچہ بھی بڑھ گیا۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے نا جے کروں طوفان چو کوئی بچ سکدا اوترے میں تیوں دا معصوم پتر بچ ونجے نا، لیکن خدا سائیں جو پکڑے چھڑا کوئی نہیں سکدا۔ اتھاں چپ دی جھاہے الا کوئی نہیں سکدا۔ چوٹی تونی پاڑی پہنچا، حضرت نوح علیہ السلام دا پتر ٹبیاں کھاون لگ گیا۔ فَقَانَ مِنَ الْمُغْرَقِينَ، آئی جڑے ہوتے ان ایک سوال ذہنی و دوبارہ رکھنے دوستاں، ایمانداراں کو سڑنا ہی بیڑی ویچ نوح علیہ السلام کیوں پتر کو سڑا؟ ایک سوال تے جڑے پتر نو بڑھدا ڈٹھانے قرآن پاک دل فَمَنَادَى نُوحٌ رَبَّهُ، حضرت نوح علیہ السلام رب نو حقل ماری پروردگار فقال عرض کی تین رب نبنی من اہلی وان وعدک الحق وانت احکم الحاکمین۔ اے میرے پروردگار پالنہار، اے میرے غوث اعظم دستگیر، پتر میرا بڑھتا پی مہربانی کر۔ اللہ میں درخواست کر سکتا لیکن میرا زور کوئی نہیں بھی۔ اللہ تا فرمایا ہی میرے نافرمانہ دی باغیاں دی شرکت والا دی سفارش نہیں کرنی۔ نوح علیہ السلام بڑھتے پتر دی سفارش کیوں کی تھی؟ پہلا سوال او ہے ایماندارہ کو سڑنا پتر کیوں سڑا نے؟ دوجا سوال ہے کہ سفارش شرک اللہ دی نہیں کرنی، سفارش کیوں کی تھی نے؟ پتر بڑھتا پیا بچا۔ ان دو سوال سے نہیں رکھنے۔ اللہ دی طرفوں جواب آیا قال یا نوح انہو لیس من اہلک، اے تواڈے دفتر وچ تواڈے کاغذاں وچ تواڈی نظراں وچ تواڈا پتر ہے، پر میں اللہ کریم دے دربار ہی تواڈا پتر نہیں رہیا۔ انہو عمل غیر صالح، ایدہ کردار چنگا نہیں میرے پیارے پیغمبر، تواڈے والے رستے تے نہیں ٹرا۔ فلا تسألنی ما لیس لک بہ علم، جیری شہدی حقیقت دا تانوں پتہ نہیں کیوں سوال کیتا وے۔ انی اعظک ان تکون من الجاہلین، دوبارہ سوال نہ کرے۔
اگر دوبارہ تو سامنے پتر دی سفارش کی تھی تو نام شامل ہوئے سی من الجاہلین. مانا کی میں کراں مقام نبوت ادب گاہیست زیر آسمان از عرش نازک تر نفس گم کردم آید جنید و بایزیدین جا. جتھا بھی پیغمبر دا مقام آوے پھونک پھونک کے قدم رکھنا ہے، معمولی گل نہیں. حیران تھی نے لوگاں تھے کیویں انبیاء علیہ السلام دا تذکرہ کرے دن ہلکے انداز نال. آپ صلی اللہ علیہ وسلم نے ایک بندے نو ڈٹھے کھبے ہتھ نال بیٹھا کھاندا ہائی، فرمایا کل بے یمینک، سجے ہتھ نال کھانا کھا. او بندہ کو آکھن لگا لا استطیعو، حضرت میرا سجاد کم نہیں کرے دا. حالانکہ کم کرے دا ہس جان بجھ کے کھبے ہتھ نال بیٹھا کھاندا آئی. حضرت میرا سجد کم نہیں کرے دا. آپ نے فرمایا کن کذالک، شالا کم نہ کری. اللہ آنن فانن بندے دے ہاتھ نو سے ویلے سکا چھوڑا. مقام نبوت میں کیویں مانا کرا من الجاہلین دا. امام مالک رحمت اللہ علیہ دا زمانہ آئی، ایک بندے نے آکھا مدینے شریف دی مٹی چنگی نہیں. امام مالک رحمت اللہ فرمایا پکڑو اس بندے نو قید کرو جیل با مشقت قید. بندے حیران ہو گئے، امام صاحب اتنی سخت سزا جیل دے اندر با مشقت قید. امام مالک رحمت اللہ فرمایا بندہ قتل کرن دا قابل تے حقدار ہے، ایدی گردن قلم کر دیتی ونجے. ہاں میں تھوڑی سزا مقرر کی تھی. لوگ آکھن لگے امام صاحب کیویں؟ امام مالک رحمت اللہ فرمایا سوچو تو صحیح، جیڑی زمین نال آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دے قدم مبارک لگے ہوئے اس زمین دی مٹی کیویں بری ہو سکتی ہے؟ وہ آئے ہیں جہاں میں رحمت للعالمی ہو کر، امام المرسلی ہو کر، شفیع المذنبی ہو کر. قدم بوسی کی دولت مل گئی تھی چند ذروں کو، چند ذرے حضور دے قدمہ نال لگ گئے. قدم بوسی کی دولت مل گئی تھی چند ذروں کو، ابھی تک وہ چمکتے ہیں ستاروں کی جبیں ہو کر. مقام نبوت پھونک پھونک کے قدم رکھنا خیال کرے. دوبارہ سوال نہ کرے میرے پیغمبر پتر دے بارے وچ. اگر تساں دوبارہ سوال کیتا تو حقیقت دا پتہ نہیں. ان تکون من الجاہلین، تھوڑا نا شامل ہوئے سی من الجاہلین. نوح علیہ السلام نو پتر دی فکر بھول گئی، اپنا چنتا لگ گیا. قال رب انی اعوذ بک ان اسألک ما لیس لی بہ علم. اللہ میں نو حقیقت دا پتہ نہیں، میں سفارش کر بیٹھا، میں نو معاف چا کر، اللہ میرے تے رحم چا کر. وَإِلَّا تَغْفِرْ لِي وَتَرْحَمْنِي أَكُن مِّنَ الْخَاسِرِينَ. اللہ تے میں نو معاف نہ کیتا، تے میرے تے مہربانی نہ کیتی، میں تے نقصان پاون والا بھی چوبن ویسا. دو سوال دوبارہ سنے سارے دوست. اللہ فرمائے ایمانداراں نو بیڑی دے اندر سڑنا ہے. تے نمبر 2 میں اللہ دے باغی نہ فرمانا دی سفارش نہیں کرنی. نوح علیہ السلام پت نو کیوں فرمایا ای بیڑی تے چڑھا، بڑھدا پی آئی سفارش کیوں کیتیاں نے؟ بڑا اوکھا مقام ہے قرآن دا. اس سوال دا جواب سارے دا استاد حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ علیہ نے اپنی تفسیر جواہر القرآن دے اندر دیتا ہے. حضرت نوح علیہ السلام دا جڑا
پتر ہائی دعوت دیتی نے بیڑی تے چڑھا بڑھن لگے دا سفارش کرن لگے حضرت نوح علیہ السلام دا پتر ابے نو دھوکھا دیون واسطے اتو کلمہ پڑھدا ہائی وچوں بے ایمان آئی اتو جو کلمہ پڑھدا ہائی ایمان دا دعویٰ کریں دا ہائی حضرت نوح علیہ السلام سمجھے کلمہ جو پڑھ دے ایمان دا جو دعویٰ کرے دے تو فرمائے نے بیڑی تے چاڑا تے جرولے بڑھن لگے حضرت حیران تھی ہے تے ایماندارے کی میں بڑھدا پی ہے اللہ فرمائے میرے پیغمبر تسا اتو نظر کرے دے پہ ہو میں اللہ کریم اندر دا واقف ہاں اتو ایماندار بنا ہوئے وچو ایماندار نہیں حضرت نوح علیہ السلام نو پتر دے دل دے حال دا پتہ نہیں سوالوں دے جواب آ گئے کیوں سڈا نے بیڑی تے آ جو ایماندار ہے اے تا پتہ نہیں جو وچو بے ایمان ہے بڑھدا پیا ہے کیوں سفارش کیتی نے انہاں کہا ایماندار ہے بڑھدا کیویں پہ اللہ فرمایا تانوں حقیقت دا پتہ نہیں زبانی کلمہ پڑھن نال تے ایمان دے دعوے کرن نال بندہ ایماندار نہیں بندا ایمان دا تعلق خالی زبان نال نہیں ایمان دی دولت دل وچ ہونا ضروری ہے سوالاں دے جواب آ گئے مفسرین حیران ہیں اللہ دی رحمت ہمیں سارے کابرین تھے آج کل دے لوگ آدھیں جی انہاں کے کیتا ہے انہاں کو کیرا پتہ آئی انہاں کو کیرا علم آئی انہاں دا کیرا تقوی آئی اسا اپنے بزرگاں تو وڈا بڑھنا چاہتے ہیں واہ بھائی واہ پچھو کلمے دے فرض کیتے ہیں کلمے دے فرض نہیں آندے تے شے سمجھنا اپنے آپ کو بہت وڈی ہن سوالاں دے جواب آ گئے میں کو دسو ساتھی میں خوش تھی میں تواڈے واسطے دعا کراں حضرت نوح علیہ السلام کیوں سڈا ہائی بے بیڑی تے چڑھا انہاں دا خیال ہے ایماندار ہے تے بڑھدا پیا ہائی کیوں سفارش کی دینے خیال ہے بے ایماندار ہے لیکن وہ اصل ایماندار ہائی اتو ایمان دے دعوے کریں دا وچوں بے ایمان آئی پیغمبر نو پتر دے دل دے حال دا پتہ ہائی اچھا دل دے حال دا پتہ نا مسئلہ سمجھ آ گیا زندہ پیغمبر تے سامنے کھلوتے پتر دے دل دے حال دا پتہ نہیں دل دے ارادے جانن والا نیات تے حالات جانن والا صرف اللہ پسرے نو باب دامن نشست خاندان نبوت گم شد اے صحبت دا سرائی اللہ دے نا فرمانا دی صحبت وچ بیٹھا نوح علیہ السلام دا پتر اللہ فرمایا تھوڑا پتر بھی نہیں ریا یہ سبق شروع کیتا ہم قال النبی صلی اللہ علیہ وسلم لا تصاحب الا مؤمنا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم میرے صحابی تیری سنگت ہوئے صحبت ہوئے محفل تے مجلس ہوئے تا ایماندار بندے نال یہ ایماندار نہ تیری صحبت تے سنگت نہیں اپنے ایمان جاون دا وی خطرہ ہے نمبر 2 قال النبی صلی اللہ علیہ وسلم لا یاکل طعامک الا تقی او کما قال النبی صلی اللہ علیہ وسلم میرے صحابی میری دوجی نصیحت ہے تیرے گھر دا کھانا کھاوے تا نیک بندہ کھاوے کوشش کریں اللہ دا نافرمان اللہ دا باغی گناہگار فاسق فاجر بندہ تیرے گھر دا کھانا نہ کھاوے تیرے گھر دا کھانا کھاوے تا نیک ایماندار بندہ کھاوے حدیث پاک وچ آیا ہے تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم گھر مبارک جو بار تشریف گھنین عام ٹر دے تے چل دے ویندن فَإِذَا هُوَ بِأَبِي بَكْرٍ وَعُمَرَ رضی اللہ تعالیٰ عنہما اچانک رستے وچ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نال ملاقات ہو گئی کڑک دی دھوپ
گرمی دا موسم بد عرب دی گرمی آپ صلی اللہ علیہ وسلم سوال کیتا اما اخرجکما من بیوتکما هذه الساعة او کما کان النبی صلی اللہ علیہ وسلم میرے نوے وزیرو اس کڑک دی دھوپی چ دوپہر دے ٹائم وچ کیری مجبوری تانوں باہر گھن کے آئیے یہ تو گھر آرام کرن دا ٹائم آئی کالا نوے وزیر بول پہ الجو اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم اساں نوے گھر پہنچے ہیں اپنے اپنے گھر والا کو پوچھا سے سانو بھوک لگی ہے کوئی کھاون دی شے ہوے دوہاں نو گھر والا کھے کوئی کھاون پیون دی شے نہیں گھر وچ حضرت یا بھوک علی مجبوری سانو باہر گھن کے آئیے قال النبی صلی اللہ علیہ وسلم اخرجنی الذی اخرجکما من بیوتکما او کما قال النبی صلی اللہ علیہ وسلم میں بھی گھر دے اندر پہنچا ازواج مطہرات تے میں سوال کیتا ہے میں اللہ دے محبوب نو بھوک لگی ہے کوئی کھاون پیون دی شے موجود ہوئے گھر والیاں کہ حضرت کوئی کھاون پیون دی شے نہیں پنڈ دا دانا بھی نہیں جو دی روٹی بھی نہیں یا بھوک علی مجبوری میں آمنہ دے لال نو بھی اس ٹائم بار گھن کے آئیے ہون خاتم الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمایا جیرا سادہ انصاری صحابی حضرت ابو الحسن رضی اللہ تعالیٰ عنہ روزانہ منتا کریں دے حضرت کدی میرے غریب خانے تے تشریف گھنا وا تہاڈی دعوت کرنا چاہنا تے ہن تا موقع ہے اڑے نہ ونجا حضرت جی میں حکم ہوئے لوہاں وزیراں کو نہ اللہ کے آپ صلی اللہ علیہ وسلم ٹر پین حضرت ابو الحسن رضی اللہ عنہ دے دروازے تے اللہ دی شان حضرت ابو الحسن گھر کوئی نہیں تے گھر والی جو ڈٹھے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم اپنے دوہاں وزیراں نال تشریف گھنے آکھن لگی اہلم مرحبا حدیث وچ لفظ نوں عورت دے خوش آمدید صد بسم اللہ جی آیا نوں اسا پشتو بھی سدے دیں پخیر راغلے آپ نے فرمایا حضرت ابو الحسن رضی اللہ عنہ کتھاں گیا ہے حضرت تساں تشریف رکھو او مدینے شریف دے فلانے کھوہ تو ٹھڈا مٹھا پانی بھرن گیا ہے آمنا لاؤ سی آپ صلی اللہ علیہ وسلم تشریف رکھن لگے وزیران نال بھئی میں لادا گزرے حضرت ابو الحسن رضی اللہ عنہ آپ پہنچا جملہ سنو کہا سارے دو عربی گرامر دے واقف ہوں دے آکھن لگا ما احدن اليوم اکرم ضیافا منی واہ میری قسمت واہ میں حضرت ابو الحسن نے مقدر جیری عزت شان والے مہمان میں غریب دے بوئے تے تشریف گھنین اتنی شان تے مقام والے مہمان پوری روئے زمین دے اندر کہیں بندے دے بوئے تے نہیں ہونے آکھا تا سچ چیز اس تو وجہ سچ کے رہا ہو سکتے ہیں آپ صلی اللہ علیہ وسلم تو وڈی شان والا اللہ کریم نے نہ اپنی مخلوقی جو بنایا ہے نہ قیامت تو نہیں بناونا ہے تے حضرت صدیق اکبر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے نال دا انبیاء علیہ السلام تو بعد شان والا اللہ کریم نے نہ بنایا ہے نہ قیامت تو نہیں بناونا ہے اتنی شان والے مہمان اتنے مقام والے مہمان اتنے رتبے والے مہمان اتنے عالی شان مہمان میرے غریب خانے دے تشریف گھنین آج پوری روئے زمین وچ کہیں بندے دے بوئے تھے اتنی شان والا مہمان نو سی
جلدی جلدی باغلے پاسے دوڑن تے خجی دا پورا خوشا کب کے آپ صلی اللہ علیہ وسلم تے حضرت صدیق اکبر فاروق اعظم دے سامنے چا رکھن. تسا بسم اللہ کرو نا حضرات. ایک ایک کیتا ہی کیوں حضرت سارا خوشا کب کے گھتی آئے. حضرت ابو الحسن رضی اللہ تعالیٰ عنہ کی دی حضرت کہیں بندے نو پکی پنڈ باندھیے. کوئی بندے ڈوکے پسند کرے نے انہیں تے کنا بندہ دا مزاج ہوندا ہے ادھی پنڈ پکی تے ادھی کچی او انہاں کو چنگی لگدی ہوندی ہے. سارا خوشا ای وقت کپ کے گھنایا پکی پنڈ بھی وچے ڈوکے بھی وچین ادھی کچی تے ادھی پکی بھی وچے. تانوں جیری پسند ہوے تساں چکھ دے ونجو تے میں خوش تھیندا ونجاں. حدیث پاک کی چاہے چھری چائیس تے بکریاں دے واڑے والے پاسے ابو الحسن رضی اللہ تعالیٰ ٹرن لگے. قال النبی صلی اللہ علیہ وسلم ایاک والحلوب. حدیث پاک دے لفظ صبر حضرت ابو الحسن صبر ایک منٹ. جی حضرت چھری چاہ کے بکریاں لے وانے دو ویدہ پیئیں ساڑے واتے ڈوس دیوانا لی بکری نہ پیا کومیں لیاری بکری ساڑے واتے نہیں کومنی. جیری بکری سکی ہوئے دودھ دیونا بند کر گئی ہوئے او بکری ساڑے واسطے کومنی ہے. اے خیر خواہ مرشد اے خیر خواہ پیر اے ہمدرد امیر نگاہ بلند سخن دل نواز جاں پر سول. نگاہ بلند اقبال آکھا ہے نگاہ بلند سخن دل نواز. کل اے جائیں کرے امیر صاحب اپنے سارے ورکنا دا دل کیچ کر گھنے. نگاہ بلند سخن دل نواز جاں پر سول ہمدرد بھی ہوئے دلی ہمدردی ہوئے. نگاہ بلند سخن دل نواز جاں پر سود یہی ہے رخت سفر میر کارواں کے لیے. آپ نے فرمایا سکی بکری کوئیں دودھ دیون والی بکری سارے واسطے نہیں کومنی. حضرت ابو الحسن رضی اللہ تعالیٰ سکی بکری کٹھی جلدی جلدی گوشت بنا. حضرت تسا اے چکھ دے رہو نا کیری دیر لگنی آئی. گھر والی نو فرمایا کچھ بوٹیاں بھن کچھ دا سارن بنا. جلدی جلدی روٹی تیار تھی من لگ گئی. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے نا بندے دے بوئے تے مہمان آ گیا ہے. مرد جتنی خدمت کرے سی گھر والی نے کھانا پکایا مہمان واسطے. اللہ کریم گھر والی نو مرد دے برابر ثواب عطا کرے دے. سالن اگو آ گیا بھنی ہوئی بوٹیاں رکھیاں گئیاں روٹیاں بھی. آپ صلی اللہ علیہ وسلم نے دو چار روٹیاں دے ہوتے کچھ بوٹیاں رکھ کے فرمائے حضرت ابو الحسن اے میری بیٹی حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ دے گھر دیتی اسے بھی کئی ٹائم دا فاق ہے. تے آپ نے فرمایا اے جیریاں نعمتاں سامنے پئین انہ دے بارے سوال تھیمنے دہاڑے قیامت دے. خوشا ہی حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ دے ہاتھ وچ دسترخوان تے جا سٹا نے افی ہذا مسئولون. حضرت اتنی بھوک تو بعد اتنے فاقیاں تو بعد اے چند پنڈ دے دانے اے چند روٹیاں اے چند بوٹیاں سانو ملیں تے انہاں دا سوال تھی سی. آپ نے فرمایا ہاں آپ دی زبان مبارک تے آیت قرآن دی جاری ہو گئی. فرمایا ثم لتسألن یومئذ عن النعیم. آیت نمبر 8 سورۃ التکاثر تے آخری پارا. ایک ایک نعمت دا سوال تھی سی دیہاڑے قیامت دے شکر کیتا وے کہ نہیں. انہاں نعمتاں دا بھی سوال تھی سی
البتہ اے بندہ الفاظ پڑھے چا اس نے شکر ادا کر چھوڑا و سوال تو بچ ویسی. آپ صلی اللہ علیہ وسلم فرمانے لگے الحمدللہ الذی اشبعنا وانعم علینا وافضلا. سانو رجاون والا بھی اللہ، اے نعمتاں دیون والا بھی اللہ، تے شان تے فضیلتاں دیون والا بھی اللہ. تا الحمدللہ ساری دعا بندے کو نبی آوے، بندہ خالی پڑھے چا الحمدللہ انہیں مدہ شکر ادا کر چھوڑے. تے قال النبی صلی اللہ علیہ وسلم الحمدللہ تملأ المیزان. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جیرے بندے دا نیکیاں والا پڑھا دہاڑے قیامت دے خالی ہویا. ایک واری دنیا تے آکھا ہویا الحمدللہ والا کلمہ آ کے نیکیاں والے خالی پرڑے نو بھر چھوڑے سی. سنگت تے صحبت ہوئے ایماندار نال، کھانا کھاوے نیک بندہ تیرا کھاوے. اللہ عمل دی توفیق عطا فرماوے. ربنا تقبل منا انک تب علینا انک انت التواب الرحیم. سارے شرکائے مجلس واسطے دعا گو ہاں اللہ سارا نو دنیا آخرت دیاں بھلائیاں نصیب فرماوے. اللہ سارے احباب نو دنیا آخرت دیاں پریشانیاں تو محفوظ رکھے. جتنے بیمار ہن اساں ساڈے متعلقین رشتہ دار اہل خانہ اللہ سارا نو صحت کاملہ عاجلہ مستمرہ نصیب فرماوے. اللہ ساڈے ملک پاکستان دی حفاظت کرے، ساری جان مال عزت اولاد رزق دی حفاظت کرے. اللہ کریم قرآن و سنت دے نور نال سارے سینے منور فرماوے. اللہم وفقنا لما تحب و ترضا. اللہم آسن عاقبتنا فی امورنا کلہا واجرنا من خزی الدنیا وعذاب الآخرہ. صلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا محمد وآلہ وصحبہ اجمعین برحمتہ.